ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، بڑی مقبول مجلس ہے جی۔ امام زمان علیہ الصلوۃ والسلام میرے بھائی غلام حیدر دا اس صفی عذاب اچھائی اپنی بارگاہ وچ قبول فرماویں۔ میرے بھائی دی سہی کوشش بارہویں سرکار اپنی بارگاہ وچ قبول فرماوے۔ سارے ایک دفعہ اعلان والے پاسے خصوصی توجہ کرے سو سارے کہ شاہ صاحب تو بعد قاری القصائد سلیم حیدر پڑسی اور انہاں دی مجلس دے دوران ہر سال کیونکہ سین معصومہ دے نسبت نال دور تقسیم کیتے ویندن، لہذا جڑا انہاں تو بعد ذاکر پڑسی انہاں دی مجلس دے دوران بچیاں دے دور دیتے ویسن، اس واسطے جڑے ہر سال ماشاءاللہ آندے ہو مجلس آزاد دے وچ اسے ترتیب نال اے گل لازمی سنیو اور سمجھائے کہ جیڑیاں بچیاں اس مجلس آزاد وچ والدین دے نال آئیاں ہوئی ہیں اور انہاں دی عمر ہے 4 سال 5 سال 3 سال، او بچیاں دے نال لکھ کے دیو۔ برائے مہربانی انہیں نہ کیتا کرو جو بچی گھر بیٹھی ہوئے اور اتھے نہ ہوئے۔ سادہ مقصد یہ ہوندہ ہے کہ جیڑی بچی اتھے آئیے اس کو سین دی نسبت نال اس دا نہ نکلے قرآن دازی تھی وے وات میرے بھائی جڑی سہی کوشش کی تھی اس تائیں دور پہنچائے ونجن، لہذا اے مستورات بھی اور تساں میں جنہ دیاں بچیاں 4-5 سال دیاں ہیں اور اس مجلس آزاد وچ او موجود ہیں، او نہ لکھ کے گھنٹے دے وچ دے چھوڑو تاکہ انہاں دی قرآن دازی کیتی ونجے اور ذاکر العبید قاری القصائد جلے سلیم عباس آپ ڈیرہ اسماعیل خان پڑھسن وہ انشاءاللہ دوران وہ تقسیم کرے سن۔ اور ایک اور بھی اعلان ہے کہ امام بارگاہ دی گاڑی واسطے امام بارگاہ قصر بطول مظفر پور اگر بانیان بیٹھیں تا انہاں دا کیونکہ اپیل ہے کہ سارے امام بارگاہ دے واسطے اعلان کروائے، اگر وہ بیٹھیں تا سارے مل کے امام بارگاہ یعنی سارے امام دا جڑا گھر ہے اس دے واسطے جتنا پھر سکتے ہو جتنا کر سکتے ہو، بانیان موجود ہیں تا اٹھی ہون تاکہ انہاں کو امام بارگاہ دے واسطے جتنا جڑا فرد ہے وہ نیال دے وے۔ باواز بلند آواز نال صلوات پڑھو۔ اور انشاءاللہ انہاں تو بعد ذاکر طیب طاہر قاری القصائد بہت پیارا پڑھن آلن وہ پڑھسن، اور آخر تے فخر السادات شمس الذاکرین قمر الذاکرین عمدۃ الواعظین قاری القصائد سید مشتاق حسین شاہ صاحب او شہادت مظلوم کربلا پڑھسن، اور انہاں تو بعد ملک پاکستان دے بہترین نوحہ خان انوار حسین اترا وسطی آلے او نوحہ خانی کریزن۔ ہون جناب دے سامنے دائیے وحدت بین المومنین والمسلمین بہت ہی عمدہ پڑھن آلے، بہت ہی پیارے انداز نال پڑھن آلے، سنی شیعہ دے واسطے بلکہ انسانیت دے واسطے پیغام رکھن آلے بہترین پڑھن آلے علامہ سید افتخار حسین نقوی آف منڈی بہاؤالدین۔ میری تمام عزاداران مظلوم کربلا جیڑے امام بارگاہ تو باہرن پرزور اپیل ہے دست بستہ کہ امام بارگاہ دے وچ پہنچ ونجو تاکہ سارے مل کے امام زمان علیہ السلام دا جڑا فرض عذاب بچھایا گیا اسے سارے مل کے شریک ہو گئے۔ ہون جناب دے سامنے عمدۃ الواعظین فخر السادات جناب بحر المصائب سید علامہ سید افتخار حسین نقوی آپ منڈی بہاؤالدین ذکر محمد و آل محمد بیان فرمائے سے۔ سونے سیدی آمد تے صلوات پڑھو۔ یا حسین ابن علی علیہ السلام ادرکنی فی سبیل اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔
یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا فاطمۃ سلام اللہ علیہا ویا مولاتی اغیثینی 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 بحق دم المظلوم صلوات بلند آواز نہ زحمت نہ سمجھو تو ذرا خالی جگہ پور نہ کر لگی جی ذرا قریب قریب ہو بنجو تو بڑی تھوڑے جے شفقت فرماؤ جی بیٹھے بیٹھے تھوڑی جی ہمت کر لے سو ماحول پیارا بن ویسے جی صلی علی محمد بسم اللہ الرحمن الرحیم وفدیناہ بذبح عظیم ساری عبادت سمجھ کے صلوات بلند آواز میں یقیناً گھرانہ لے کے صلوات سارے زبانن حرکت دیو بلند آواز نال صلوات صلی علی محمد و آل محمد میں خطبہ چھوڑے ہے میرا مقصد ہے جڑے 2 منٹ خطبے تے لگنے وہ 1-2 گلنا سنا لاچ ماحول پیارا ہے ذکر مظلوم کربلا دا مقصد قطعاً کسی دا دل دکھاونا مقصد نہیں کسی نو پریشان کرنا مقصد نہیں ساڑھی عقیدے چھ فرش عزا ذکر امام حسین علیہ السلام کی عبادت ہے اور کسی نو تکلیف دے کے عبادت نہیں ہو سکتی جس سمجھ آوے تھوڑا جا سبحان نو حرکت دے سو کسی نو تکلیف دے کے عبادت واسطے اللہ بنایا ہے جے تو سا محبت فرمائیے تو میں جملہ بدھاواں سردار جی 70 کمالے قسم قرآن دی میں سرکار دے علمین دے درمیان کھلوتا اس ذکر نو عام نہ سمجھی اس ذکر دی وجہ تو عبادت محفوظ ہوئی ہے تائید کرو بھائی عباد و شاد رہو جی مہربانی بہت شکریہ ذکر حسین ابن علی اور آل محمد پاک ولا اس کی وجہ تو عبادت قبول ہے عبادت بہت بڑی عبادت ہے اللہ انسان نو عبادت واسطے بنایا ہے میرے سامنے مشترکہ جب ماحول ہے میں تسی میرے مزاج نو جان دیو میں کوشش کردہ پیار محبت دی صداؤ بیچ دنیا تے ہر انسان تے سوال کرو تو ملت کس دی ہے تو امت کس دی میں کدے فرقہ نہیں پڑھیا میں اسلام پڑھے تھوڑے دے بول بو یار زبانہ ہلاؤ چاہ زمین نہ ملو میں تھوڑے واسطے گال کر رہے ہیں لمبا جو سفر کر کے آیا تے تھوڑے واسطے ہی آیا فرقہ نہیں پڑھیا اسلام پڑھے کیوں اسلام اللہ بنایا ہے فرقے بندے بنائے مہربانی بہت شکریہ جی یہ جڑے فرقے نے فرقے بھی جڑا بندہ تقسیم ہے یہ فرقے اللہ نہیں بنائے یہ فرقے بندے بنائے کیونکہ زیادہ مشہور جڑا 73 فرقے جی ہون تو خیر 73 فرقیاں تو بھی میرے بادشاہ بزرگ چہرے بیٹھے ہیں
73 فرقیاں تے منزل اتا نکل گئی. یہ دا مطلب جے فرقے اللہ بنائے تے پھر اللہ دا حق بن دے ہر فرقے دا وکھرا وکھرا نبی بھیج دا. کیا بات ہے بھائی، بہت شکریہ، میرا مقصد پورا ہو گیا جی. جے فرقے اللہ بنائے تے پھر ہر بندے نو تسلیم کرنا چاہیے دائی کہ اللہ ہر فرقے جو فرقے اللہ بنائے تو ہر فرقے دا وکھرا وکھرا نبی بھیج دا. اللہ شیعہ دا وکھرا نبی بھیج دا، سنیہ دا وکھرا نبی بھیج دا، اہل حدیث دا وکھرا نبی بھیج دا، بریلویاں دا وکھرا نبی بھیج دا. یہ سارے فرقیاں دے سر تے قرآن رکھ کے پوچھو ہاں یہ وکھرے وکھرے نبی نہیں یا ایک ہی نبی جدا کلمہ پہ پڑھ دے. بہت مہربانی، سارے تائید ہوئے، مہربانی بھائی. میں مطمئن نے سارے ہاتھ بلند کر کے حیدری. شیعہ دا بھی ہوئی نبی، سنیہ دا بھی ہوئی نبی، سارے جہان دا ایک ہی نبی. میں کچھی تے مجمن توجہ آکھاں، میری ذاکری دی شکایتی سردار اختر موجود نے. مالک اس طرح بختان دا اضافہ ہوئے، 70 بڑی کمال ہے، ماحول سونا ہے. اللہ ایک، نبی ایک، قرآن ایک، ملک الموت ایک، جنت ایک، جس زمین میں جانا زمین ایک، کعبہ ایک. جدو سب کچھ ایک کی توت میں دو کیوں؟ کوئی ضرورت محسوس کر دو اس چیز دی؟ توت میں دو کیوں؟ ایک ہون دا نسخہ اللہ قرآن دسیا ہے. ہون جس بندے نسخے دے نہیں پتا، پاج پاج کے حکیمہ کو جان دیو، ڈاکٹر کو جان دیو، نسخے دن دے نہیں. یہ تین ایک کون دا نسخہ اللہ قرآن دسیا ہے. کوشش کرا سریکی بولن دی. علی رضا کھوکھر سریکی شروع کرنا ادو دا رواں دنا ادو دا رواں. میں جو بول رہا میں ٹھیک بول رہا، اپنے زبان جو بول رہا. تواڈی سریکی ہے، میری پنجابی ہے، لیکن تعلق تواڈے میرے درمیان ایسا ہے. یہ سریکی پنجابی ایتھے رہ جانی ہے جس دا تعلق ہے نا ولایت علی ابن ابی طالب. آباد و شاد رہو جی. او دا لطف سارے بولو حیدری. یہ ساریاں زبانہ پیچھے رہ جانی ہیں. قبر چ لطف ہی اس تعلق دا لگنا ہے جس تعلق دا نام ولایت امیر المومنین. ایسا تعلق ہے، ایسا کمال نسبت ہے، اس سے تعلق دی وجہ تو انسان زندہ پھر رہے. میں گزارش پہ کردہ ہر فرقے دا وکھرا وکھرا نبی نہیں، ایک ہی نبی ہے. بابا غلام عباس سے ایک کو نبی ہے، ایک کو قرآن ہے. نسخہ اللہ قرآن دسیا ایک کون دا. جے پچھلے بھی ہمت کرو ایڈا تے مجمع ہی نہیں جڑا میں نظر نہیں پیاؤں دا. لکھاں دا مجمع ہوئے ایک منٹ ساڑے دید پھر دی. میں ایک چہرے دی زیارت کر رہے ہیں چونکہ جس تے دل چ آل محمد دی ولا ہوئے اس چہرے نے ویکھنا بھی عبادت ہے. توجہ ہے صاحبان دی. میں ایک چہرے دی زیارت کر رہے ہیں اور عبادت کر رہے ہیں. اور میرے بڑے ویر ان بھائی ان بھائی ذوالفقار حسین مالک نال پتران دے نال خاندان دے مالک حفظ و امان چ رکھنے. میں ایک بڑی ایک پیغام ہے. میں نسخہ آج قرآن چ بھائی لفظ دسن لگا. بے زمانہ ایک کمی ہو سکتا ہے. نماز تے ایک نہیں ہو سکتا، روزے تے ایک نہیں ہو سکتا، حج تے بھی ایک نہیں ہو سکتا. ایک نسخہ اللہ قرآن دسیا ہے. ذاکر دا قصیدہ یاد رکھ دیو، ربائی یاد رکھ دیو، مسافر سیدہ نسخہ یاد رکھیں جیڑا اللہ قرآن چ 3 من 1 ہون دی کوشش کی تھی. وہ میں نسخہ پڑھن لگا تو محبت واڑی نال لین لگا. وَاتَاسِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيًّا وَلَا تَفَرَّقُوا. رحمان پیدا تم اللہ کی رسی کو مضبوطی سے پکڑ لو. تائید کرو یار آباد و شاد رہو. وَاتَاسِمُوا اور تم تھام لو. وَاتَاسِمُوا بِحَبْلِ اللہ کی رسی کو مضبوطی سے پکڑ لو. وَلَا تَفَرَّقُوا اور آپس میں تفرقہ نہ ڈالو. سارے جہان قرآن اٹھا کے بیکھو انہاں ترجمے چی اور اللہ کی رسی کو مضبوطی سے تھام لو اور آپس میں تفرقہ نہ ڈالو. کسے وانڈی نہ کیتی ہے رسی کیڑی ہے. یہ رسی لیلن دی ہے، یہ رسی سوترے دی ہے، یہ رسی کئی شے دی.
ये आयत मासूम आयत कुबरा है। मौला अमीर कायनात ने यो आयत तलावत की थी। बंदा एक उठिया उठ के मौला इस रस्सी से मुराद क्या है? तायद करे जे भाई आबादो शाद रहो, मैं थोड़ी थकावट बिल्कुल मुकान लगा। इस रस्सी से मुराद क्या है? इमाम फरमाए नहनु हब्लुल्लाह, अल्लाह की कसम इस रस्सी से मुराद हम आले मोहम्मद हैं। मेहरबानी मेहरबानी हैदरी, इस रस्सी से मुराद हम आले मोहम्मद हैं। की प्रोग्राम लंगर शंगर कीती अज? साडा बड़ा तजर्बा है सरदार जी, कसम से साडा तजर्बा है। दो किस्म दे बंदे मजलिस च नहीं बोलते, या बिल्कुल चोखे भूखे नहीं बोलते, तो या चोखा लंगर कीती होवे तो तां हुण भाई तुसी माशाअल्लाह माहौल फिट है। ਇਹਦਾ मतलब है मुहब्बत आले मोहम्मद, ये वो वाहिद नुस्खा है। इस मुहब्बत ते जहान इकट्ठा हो जाए तो झगड़े मुक जाते। मैं वो वीडियो रिकॉर्ड हो रही है, सरकार दा अलम मेरे सामने। हिसाब भी हर बंदे को अल्लाह नहीं लेना, हिसाब भी उत्थे लेना जिते मुहब्बत है। मैं जिम्मेदारी ना गल कर रहा, बादो शाद रहो जी। हर मकाम तो अल्लाह, मैं अपने शागिर्द नूं 1000 रुपया देना, तो जिन 1000 दिता है हिसाब वो को लेना है। दूजे शागिर्द नूं मानना देंदे ही नहीं, वो हिसाब की लेना है। कदरदान बैठे हो, माँ दी झोलियां तो मालकां दा जिक्र सुनते हो, कदर करने लोग बैठे हो। यदा मतलब जिसनों मैं 1000 दिता है हिसाब वो तो लेना है। जिस शागिर्द नूं मैं पैसे नहीं दिते हिसाब वो तो नहीं लेना। कसम कुरान दी मेरे दादा उस्ताद ने अल्लामा हुसैन पक जाड़ा आल मकामहू मालिक बुलंद रजातों ने जाड़ा मरहूम फरमाया हाई, हिसाब मैदान मैशर उत्थे हुसी जिथे वलाया है। आबाद शाद रहो जी, क्या बात है, बहुत शुक्रिया। जिथे विला नहीं होते हिसाब ही नहीं। मेहरबानी, बहुत शुक्रिया। हुण चेहरे मेरे नाल सफर कर रहे हैं। जिथे विला नहीं होते हिसाब नहीं, जिथे विला है उत्थे हिसाब है। वो जिथे विला नहीं, हिसाब का ताल्लुक नमाज नाल नहीं। चलो यार मुकदी है। शैतान जमीन तो लाके चौथे आसमान तक, शैतान करोड़ा सजदे कीते, एक न करके लानती हो गया। कीते करोड़ा ने, एक नहीं कीता। अल्लाह का निकल जा तू लानती, निकल जा रजीम में दुदकारा के निकल जा लानती। उथे शैतान खलो के गल की, वो गल भी कुरान च मौजूद है, तो जेड़ा अल्लाह जवाब दिता वो भी कुरान च मौजूद है। शैतान आदा है मेरा अल्लाह जमीन तो लाके चौथे आसमान तक मैं इतनी इबादत की, ये मिट्टी दा है, मैं अग दा, ये मफजूल है, मैं अफजल हाँ। मैं इतने सजदे कीते, अफजल कदे मफजूल नूं सजदा नहीं करता। नाले मेरा अल्लाह तू खालिक है, तेरा ही सजदा करना है। हुण तेरी बारगाह मैं पेशानी रखा, कयामत दा सूरज निकल आवे, इतना लंबा सजदा करा। अल्लाह भी आदा सजदा हो ये जेड़ा मेरा है, शैतान भी आदा तेरा करदा, तेरा करदा। रहमान भी आदा सजदा है यो जेड़ा फकत मेरी जात नूं है। शैतान भी आदा तेरा करदा, तो तवज्जो नहीं की भाई। शैतान भी आदा तेरा सजदा करदा, कयामत दा सूरज निकल आवे, मेरी पेशानी तेरी बारगाह च ना उठे, तेरा करदा। अल्लाह भी आदा सजदा गैर नु है ही नहीं, सजदा मेरा है। उस रहमान आका तू सजदा करना है अपनी मर्जी ना, मैं चाहना तू कर मेरी मर्जी ना। बहुत शुक्रिया, आबादो शाद रहो। तू मेरा सजदा कर मेरी मर्जी ना, मेरी मर्जी ने झुक जा। अगे जरा जुमला टाइम जायद नहीं मैं कर रहा, अगे जरा जुमला सरदार जी हद है। मेरा मालिक के मट्टी दे मैं अगदा, एदा मतलब है सजदे दा इनकार नहीं, मट्टी दा इनकार है। हाँ या थोड़ी चुप तो सदके भाई,
وہ مٹی دا انکار ہے، اے مٹی دا ہے، میں سجدہ نہیں کرنا، سجدہ دا انکار نہیں، سجدہ دا انکار ہوئے تے کروڑا کر کے چوتھے آسمان تے نہ پہنچے. اے دا مطلب ہے مٹی دا انکار کیتے تو پپا پار کرو کے داد دے جملہ وڈے. اے دا مطلب ہے جڑا تراب دا انکار کرے وہ تو شیطان بنے گا، جو ابو تراب کا انکار کرے وہ کیا بنے گا؟ صدقے مہربانی، بہت شکریہ جی. جیڑا تراب دا انکار، مہربانی جی مالے تو ڈیوٹیاں قبول ہو میں، جیڑا تراب دا انکار کرے وہ تو شیطان ہے. اور زمین، تیمم اور وضو اس سے بات کر چکا، اور تو اٹھے زیرچ محفوظ ہو سی. گزارش کر رہا مٹی تراب، حیدر کرار ہے ابو تراب. یہ دا مطلب کائنات دی مٹی ملکیت ہے، مولا امیر مٹی دا مالک ہے. مولوی تو رگا پھاڑ پھاڑ کے کلخانی تے ختم پڑھ پڑھ کے تقریرہ کر کر کے میرا مالک اس کی قبر جنت کے باغوں میں سے ایک باغ قرار دے. یہ دی باغاں چو باغ تاں بڑھنا جلی دے پتران دا پیار ہویا تا. آباد و شاد رہو. یہ حیدر کرار دی جوڑی دا پیار نہیں. اچھا پھر یہ ہے کہ وہ مٹی ہے این تروڑے دی ہڈیاں تروٹ جان دیاں، ای دو مٹی ہیں، ڈر سوتا نہیں. اے قبر اے ہنج، اے پسلیاں ادھے تے پسلیاں ادھے تے پیر دے انگوٹھے دا. جی ہاں. اچھا وہ پھر اگے بندے پتہ کی کر دیں؟ توبہ توبہ. بندے دا تقیمہ ہو جانا توبہ. یہ دا مطلب بندے پریشان ہو جانے. چہرے تا ٹھیک کرو چاہ، چہرے تا رونق تو پیدا کر. یہ دا مطلب بھائی ٹھیک آدھا کھلوتا بابا ہون تا بول چاہ. یہ دا مطلب گل ٹھیک ہے. خدا دی قسمیں ہر کسے دیاں ہڈیاں مٹی قبر نہیں تروڑے دی، ہر کسے دیاں ہڈیاں قبر نہیں توڑے دی. میرا سرکار دے علم تے ہاتھ تھے، یہ تراب اس کی ہڈیاں توڑے گی جو ابو تراب کا منکر ہوگا. صدقے سارے بولو حیدری. جیڑا ابو تراب، بہت شکریہ جی آباد، جو ابو تراب کا منکر ہوگا او دیاں مٹی ہڈیاں توڑے دی. میں آپ روایت اکھا نڑ پڑھئیے جس تے دل چ ابو تراب دا پیار ہے نا، اسے قبر 70 گز کھل کے استقبال کر دی. آؤ میرے مالک کے مہمان. آیا صدقے بھائی جڑا اس جملے تو بھی نہیں بولے میں دعائی کر سکتا. مٹی آدھی آؤ میرے مالک کے مہمان، میں 70 گز کھل کے تیرا استقبال کروں تاکہ پتہ چل جائے تو آمنی تو علی کی بلا لے کے آیا ہے. حیدر کرار دا پیار. بندے پیسے بچا کے راضی ہوں دن، آل محمد ولا رکھنا خرچہ کر کے راضی ہوں دن. میرے پیرہ سادات عظام نے خرچہ بھی کیتے توڑے لنگر دا انتظام ہی ہے، ذاکریں خالی نہیں جاؤنا. ان جگہ لے ہے خرچہ کر رہے ہیں، خرچہ کر کے مطمئن ہیں. آیا میرا اللہ، خرچہ سردار جی خرچہ کر کے بانی مطمئن ہے. خدا دی قسم بانی ترلے ودا کر داؤ لنگر کرو، بسم اللہ لنگر، کوئی لنگر تو رہ نہ جائے. کیا بات ہے. جیڑا معذوری اس نے کرسی دے سن، جیڑا نہیں بہ سکتا ہے چار پائی دے سن، جیڑا تلو بہ سکتا ہے تلے. بسم اللہ جی لنگر کرو جو مالکان دا لنگر جی لنگر کرو لنگر کرو. لنگر ود ود کے لنگر کریں دے کرو بھائی کرو. بسم اللہ کرا بھائی، بغیر لنگر دے نہیں جانا. یہ دا مطلب خرچہ کر کے لنگر کرا کے نیازہ دے کے بانی پھر بھی راضی ہے، پھر بھی مطمئن ہے. شامی مطمئن سوند ہے، وزن ہلکا ہو جاندہ ہے، مطمئن سوندہ ہے. اس واسطے اے آج جیڑا 19 ڈی بی میں انتظام ہے، اے تا فقط تسی نہیں کائنات دے مالک بھی موجود ہیں. آباد و شاد رہو جی. مالک راضی جامن، دنیا بھی کامیاب ہے اور آخرت بھی کامیاب ہے. یا تو ملت ہیں یا تو امت ہیں. ملت ابراہیم علیہ السلام دی
उम्मत है पाक पैगंबर दी ये जिहड़ी कुर्बानी देंदे पए हो ऐतकी मनीषा के महंगाई चौकी प्रोग्राम का ही नहीं हाँ हाँ इवें ये जिहड़ी कुर्बानी देंदी हो पाए ये उम्मत मुस्तफा दे तहत नहीं ये मिल्लत इब्राहिम दे तहत है जे तो जरूरत महसूस कर दे तो मैं गल करदा नहीं तो कोई होर गल शुरू कर लेनी साडे मुआशरे विच रौला पै गया जी वेखो जी जनाजा पढ़िया ना शिया सुनिया जनाजा जिन्हें सुनिया जनाजा पढ़े निकाह टुट गए है दे भी बीमारी निकाह टुट गए किन्हां दे सुनिया दे क्यों शिया दे जनाजा पढ़े जिन्हें सुनिया शिया दे जनाजा पढ़े निकाह टुट गए साढ़े बाबे रियाज शरीफ मेरे बड़े वीर हैं भाई है रतवाल वाले मालिक बुलंद रजात होने बड़ा कमाल जुमला आदे हैं वो आदन ने जनाजे तो लगते 3 मिनट क्या बात है यार थोड़े दे तायद करो बिस्मिल्लाह तशरीफ रखो जनाजे तो लगते 3 मिनट जनाजे तरह चौखा होवे अजे सफा बनदी फिर जनाजे दे मुक जाते हैं मौलवी हौली हौली शुरू करके जनाब पता लगता सफा बनदी फिर अगू जनाजा मुक गए ये गल है जनाजे तो बावे आखे लगते 3 मिनट आज तो लगते 40 दिन क्या बात है आज तो लगते 40 दिन जनाजे तो लगते 3 मिनट उन्हें कहा 3 मिनट शिया सुनी इकट्ठे होने तो निकाह त्रुट गया ठीक है 3 मिनट निकाह त्रुट गया तो 40 दिहाड़ियां च अज तो निकाह नहीं त्रुटिया क्या बात है या अली अलैहिस्सलाम 40 दिन हाई ते लग गए उत्ते शिया उत्ते सुन्नी एक जुमला में बधावा इको ही पत्थर है जड़ा हजरे अस्वद जिन्ना दिन वो काबे दी दीवार विच काला पत्थर ठीक है हुण इशारा समझे मेरे मुर्शिद दुआ कर सो 70 कमाल है शिया मुंह रखे उस पत्थर ते शिया मुंह चाहे उत्ते सुन्नी रखे सुन्नी चाहे उत्ते अहले हदीस रखे अहले हदीस चाहे उत्ते बरेलवी रखे मैं थोड़ा मंजिल आसान करा पहले जिस बोसा लिया हाथ खोल के पढ़दा है क्या बात है तायद करो यार दूजे जिस बोसा लिया वो इत्थे हाथ रख के पढ़दा है जिस बंदे त्रीजे बोसा लिया हाथ इत्थे रख के पढ़दा है जिस बंदे चौथे वो हाथ इत्थे रख के पढ़दा है पत्थर एक के बोसा 73 फिरका दे रहे हैं हाथ मोगे मरने मुंह ते मिट्टी पौनी जहान छोड़ नहीं जे एक पत्थर नु चुम के तेरे निकाह ने कुछ नहीं होंदा तो गरीब जनाजे ते भी कुछ नहीं हो सकता मेहरबानी जी मिल्लत है इब्राहिम अलैहिस्सलाम दी अच्छा निकाह मुस्तफा दी सुन्नत है अन निकाहो मिन सुन्नती फमन रागिबा सलवात बुलंद आवाज ना सलवात सारे बुलंद आवाज नाल पढ़ो अन निकाहो मिन सुन्नती निकाह मुझ मोहम्मद की सुन्नत है फमन रागिबा अन सुन्नती जो मेरी सुन्नत को कुछ न समझे फलैसा मिन्नी वो मुझसे नहीं है निकाह पैगंबर दी सुन्नत है ये सारा मजमा भाई जुल्फकार तोड़ा तायद करे ते मंडी वाला जुमला बधावे निकाह पैगंबर दी सुन्नत है मेरा अलम ते हाथी जिस मुहम्मद दी सुन्नत ने निकाह उदा निकाह जनाबी अबू तालिब पढ़े है क्या बात है बात शाद रहो जी मेहरबानी इन हथन मौला सलामत रखे जिंदगी दराज होवे निकाह है पैगंबर दी सुन्नत जिस नबी दी सुन्नत निकाह उस नबी दा निकाह जनाबी अबू तालिब अलैहिस्सलाम पढ़े है और मैं तो फैसला नहीं कर सकता कि मुस्तफा दी सुन्नत है या जनाबी अबू तालिब अलैहिस्सलाम दी सुन्नत जनाबी अबू तालिब कौन है मौला अली दे बाबा ठीक है जी मिल्लत इब्राहिम दी उम्मत मुस्तफा दी जिहड़ी कुर्बानी दे रहे हो
یہ امت مصطفیٰ دے تحت نہیں، یہ ملت ابراہیم دے تحت۔ یہ مطلب قربانی دا اجرا مکے تو شروع ہے، مکے تو انج گالے نا، مکے تو قربانی، اور قربانی دی بنیاد ایک خواب ہے، خواب باپ نو آیا ہے، سنائی بیٹے نے، یہ مطلب پک ہو گیا سارا جہان مناو وچ قربانی دے رہا ہے، حج کر رہا ہے۔ اس بات نو تسلیم کرنا چاہیے، نبی دا خواب بھی خواب نہیں ہوندا۔ جناب ابراہیم نے خواب آئے، بیٹے نے بلایا بیٹا عالم خواب میں تمہیں ذبح کر رہا ہوں۔ جناب اسماعیل نے جو تہاڈی مرضی، انشاءاللہ آپ مجھے صابرین میں سے پائیں گے۔ چھری لے لے، پٹی لے لے، بیٹے نے لے لیا۔ جناب ابراہیم علیہ السلام ٹر پہ خیمے چو، او تو شیطان دا اڑدا آیا۔ جناب ابراہیم نو آکے حضرت سرکار تو سا ضعیف ہو گئے ہو، جوان پوتر نو ذبح کرنے لگے ہو۔ اشارہ سمجھی نیاز مولا، میں جڑا موسم ہے اس مطابق گل کر رہے ہیں۔ جدہ شیطان قریب آکے سردار جی آکھے جی ضعیف ہو گئے ہو، شاید تو اڈا ذہن کام نہیں پہ کردہ، بڑھلا ہو کے جوان پتر نو ذبح کر رہے ہو۔ جناب ابراہیم علیہ السلام اتھائیں کھڑ کے پڑھیا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ کون جڑا آیا اور نہ سمجھے، شیطان ایک قدم پیچھے ہٹ دے، تو ہن کہیں دسیا میں شیطان ہاں، تو ہن کہیں دسیا میں شیطان ہاں۔ جناب ابراہیم آکے جو بھی کسی نبی کے دماغ پہ حملہ کرے اسی کو شیطان کہتے ہیں۔ اوئے ہوئے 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 کیا بات ہے، نبات شاہ، بہت شکریہ جی۔ جو بھی کسی نبی کے دماغ پہ حملہ کرے اسی کو شیطان کہتے ہیں۔ شیطان اتھو دوڑ کے جناب اسماعیل کو آیا، وہ جتھے جناب ابراہیم لا حولا والا پڑے نا، اتھے بڑا بوت بنے، ترے بوت ڈٹھے نا اتھے، اور ساتھ ساتھ کینکریاں مار دیں نا، جنہا کو آجی بیٹھے تائید کر سی نا، این نا ترے بوت وہ کی میں بنے نے، ابراہیم پڑے لا حولا والا اتھے بوت بنے آ۔ جناب اسماعیل علیہ السلام کو آگے شیطان، جناب یہ تو اڈا بابا کیڑا عمل کروئے، تو ان کوئی نہیں پتا تو انہیں ذبح کرنے لگے۔ جناب اسماعیل علیہ السلام بھی پڑھے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ سردار جی 70 ایٹی کمال ہے، قسم قرآن دی، جدہ جناب اسماعیل لا حول ولا پڑھے شیطانہ دا سرکار، تو ان کہیں دسی ہے میں شیطان ہاں، تو ان کہیں دسی ہے تعلق میرا منڈی بہدین ہے، میں تیرے زین وچ نہ لکھ کے جاواں تو میں خیرات آل محمد تو بنگی ہی نہیں۔ جدہ جناب اسماعیل لا حول ولا پڑھیا شیطان ہاں، تو ان کہیں دسی ہے جو میں شیطان ہاں۔ جناب اسماعیل آدھن جو بھی کسی نبی کے عمل میں دخل دے اسی کو شیطان کہتے ہیں۔ آباد و شاد رہو، بہت مہربان۔ پچھلے بولو بھائی حیدری، جو بھی کسی نبی کے عمل میں دخل دے، تین نہیں پتا ہو بھی نبی میں بھی نبی لاہور والا ہوا، وہ تو دوجہ بوت بنے ہیں۔ شیطان دا واس نہیں چلے، شیطان دوڑ کے جناب حاجرہ دے خیمے دے بوئے تے گیا، اشارہ سمجھے۔ بسم اللہ، تیسری جات بی بی اے ذرا نا، اے دروازے تو باہر قدم رکھے گل کرنی، اے در باہر۔ جناب حاجرہ دروازے تو ایک قدم باہر تے ایک اندر 10۔ تو آنے پتہ توڑے شور توڑے بیتنوں لے کے گئے، توڑے شور جناب ابراہیم جناب اسماعیل نو ذبح کرنے لگے۔ جناب حاجرہ بھی پڑھے لا حول ولا قوت، کوئی نہیں تو اسے سمجھے میں کیا ہے۔ جدہ جناب حاجرہ پڑھے لا حول ولا، اسے شیطان آدھا بی بی تو آنے کے اندر سے ہے جو میں شیطان آ، جنہیں جملے تو نے بولے ممبر چھڑ کے سارا حلاما دا، کس وجہ تو تیری زبان مار کر دو فضائل چنی بول دی۔ اسے جناب حاجرہ کے جو بھی کسی نبی کی زوجہ کو گھر سے باہر بلائے اسی کو شیطان کہتے ہیں۔ مہربانی، آباد و شاد رہو جی، بہت مہربانی جی۔ تو اڈا اوکھے جی بسم اللہ، بہت شکریہ جی، آباد و شاد رہو۔ جتھے جناب ابراہیم لا حول ولا اتھے بوت بنیا، جتھے جناب اسماعیل پڑے اتھے بوت بنیا، جتھے جناب حاجرہ اتھے بوت بنیا، ٹھیک؟ یہ دا مطلب ہے ترائے بوت بنے، ترائے بوت۔
یہ ترائے بت چمڑے دے نہیں، یہ پتھر دے۔ میرے لئے سنت ویر بھی بیٹھی ہو، مولوی دیا کھلا کے سارن برابر نہ سمجھ، کوئی نہیں سمجھے میں کیا کہ میں اپنے آپ نے بچانا ہے، میں تیرے تک پیغام بھی پہنچانا ہے، میں ملت تشیع وچ اتحاد اور اتفاق اور محبت اور پیغام بھی پہنچانا ہے۔ تسی محبت فرمات میں جملہ دے ماں قسم قرآن دی جڑا بندہ آدھا جی چارے برابر کوئی فرق نہیں، ان چاروں میں کوئی فرق نہیں، ان چاروں میں جدو کعبے جانا حیا کر ترون کنکریاں ماری جاندے چوتھا حجر اسود نو چومیا جاندے، یہ مطلب ایک نو چومنا ترائے نو کنکریاں مارنا بات دلیل ہے، نہ کل چار برابر تھے نہ آج چار برابر ہے۔ مہربانی صدقے حیدری آباد و شاد رہو، ایک نو چم دیو، مہربانی بھائی یہ نہ ہتھا دی خیر ہوئے بھائی، ایک نو چم دیو ترائے نو کنکریاں مار دیو، پتھر مرین دیو، برابر کی تھے۔ جس ملت دے تحت حج کر رہے ہیں تینوں تھے پتہ ہونا چاہیے دے چار برابر نہیں۔ ایک گل کر لگا سیالکوٹ گیوں، سیالکوٹ ایک شہر ہے، سیالکوٹ کسی فروٹ دا نا نہیں، بچے روے دے ہو، وہ شہر ہے سیالکوٹ۔ میرے دوست ناجی صدیق صاحب اہل تشیع ہیں، ایک دوست میرے حاجی عبدالکریم و اہل سنت ہیں، ساڑھے شیعہ سنگی نال پیار ہے مگر پیغام محبت دا ہے۔ وہ حاجی عبدالکریم آدن کے سنیا باویری آ رہے ہیں مجلس واسطے، کہ جی آ رہے ہیں کہ شام دا لنگر میرے کوڑ نہ ہو جائے، انہوں سنی لنگر اس میرا پکایا تو سائن جی آنے کٹ کے بیدے ہو پہ تسی کیوں پریشان ہو، تو انتے الحمدللہ لب گیا ہے۔ وہ حاجی صدیق آکھے جی لنگر دے انتظام اسا کیتی ہے تے چلو لنگر دے بعد چائے جڑی ہے وہ اسی اتھے آ جاندے، وہ میں گیا جناب انہاں آکھے لنگر شنگر کرو تے چاہ حاجی عبدالکریم آلے، میں کہا ماشاءاللہ بڑی گال ہے، آکھے جی ہاں، وہ حاجی صاحب بھی ٹور پائے میں بھی ٹور پیا، نال ساڑھے کو 5-7 بندے انہوں بھی ٹور، وہ گئے دارہ بہن کھلا آئی، دارے دی دیوار تے مسجد جڑی نہ چھوٹی بنی ہو دیوار وچ دی ہک آئی تے دیوار چھوٹی چھوٹی آئی، وہ میری نظر جو پئی ہے نا دارے داخل ہوندہ بہت روشن لائٹ آئی، وہ مسجد دی پیشانی تے نا کوئی 4 نا لکھے ہویا، 4 لکھے اور میں داخل ہوا تو میں پڑھ لائے حاجی صاحب انتظار بسم اللہ مرشد آگا مرشد آگا مرشد آگا، حاجی صاحب اٹھ کے استقبال باوے آگا، بابا جی بابو اور جیڑے کو 15-20 بندیاں کو حاجی منتارے دا مالک آئی خیری میری وہ ذمہ دار آ کو 10-12 بندے وہ دے کوڑے بیٹھے ہیں، وہ 25-30 سی بندے تھے، وہ سارے تھے سید وچ میں یا سوک اللہ۔ اچھا وہ گالی یاد رکھے ہے بابا جی بسم اللہ تشریف رکھو، وہ 4 پائی ہے یہاں ہی تھی آنجے، میں کہ 4 پائی دیاں دونا کی دن پینداں دونا کی آدھی ہو تسی آئے شکر ہے دامنی، وہ دامنی کی دے انہاں کہ جی دے، میں دامنی تے بے گی اس، انہاں کہ بابا جی کوڑے کر کے نہ مارو، ادھی ہو سراندی سید سردار سراندی بادشاہ، میں کہ میں تھے بانے، انہاں کہ جی مہربانی کرو بادشاہ، وہ سارے کھلوتے پر بابا جی ٹھیک ٹھیک، میں کہ کیوں باندھے ہو، تسی بھی انسان میں بھی انسان، تو آڈی وہ پجاروں کھلوتی ہے وہ پجاروں کھلوتی ہے، زمین بھی تو آڈی کو 25 مربع ہے، میرے کو دل چاہ سائیکل بھی نہ ہو گئے، رقبہ تو آڈے کو جائیداد تو آڈے کو امیر تسی سراندی میں نہ باندھے ہو، تو آڈی توجہ ہی نے میں کیا کہ سارا کچھ تو آڈے کو میں آنا کو میں کوئی پیغام دے کے جاما سب کچھ تو آڈے کو سراندی میں نہ باندھے ہو، خدا دی قسم میرے ویرو جڑا جملہ کھو سکے اکو گالے جڑی سراندی باندھے ہاں تو نظر مولا سمجھنے دی کوشش کر ایتھے بابا سراندی اسی پواندی باندھے ہاں تو آل نبی تے اولاد علی ہے، کیا بات ہے بھائی، سادات دعا دے سن میں تو آل نبی اولاد علی اس واسطے سراندی باؤ سراندی
میں کہتا مطلب ایدے سراندی ہے اے پواندی انہاں کہہ جیا میں کہ میں سراندی بہن دیو مولا امیر دیو لا سمجھ کے اکھے جیا میں جتھے بیول پر جملہ پڑھیا خدا دی کو سبا جو ٹیلی فون باوا انقلاب آ گیا ہے باوا حد مک گئی جے سمجھے دے کوشش کری ذہن تیار کری میں کیا حد مک گئی حاجی عقل دا علاج کر جس علی دی وجہ تو من سراندی بایا میرے دادن پواندی بایا جی ہے ہن سمجھیو کیا بات ہے مہربان بہت شکریہ آؤ میرا دادا پواندی آؤ پہلا سراندی مون آؤ میرا دادا جتھے میرا دادا میں اتھے بانا میرے دادی علی دی وجہ تو میں سراندی باندے میرا دادا پواندی بیٹھی ہے اور میں پواندی چھڑ کے سراندی کی میں نہیں بانا آن جاجی بیکھیا اور سکے دادے دا واسطہ ایک دفعہ باؤ کل صبح ناشتہ تو میرے کول کرنا ہے میں کہ انجیکشن لگ گیا گو کھیڑ مقدر پھر میں بہ گیا سارے بہ گیا جنا چائے پیتی چلے گئے صبح 8 بجے ناشتہ میں کرن گیا میرا سرکار جلم تے ہاتھ میں ویکھیا سارا تو رات اس کچی مرا کے سفیدی کرا کے سارے ناک کٹ کے فقط 5 نہ لکھے پہلا مصطفیٰ دا تائید کرو یا دوڑے باتوں کر رہے ہیں پہلا مصطفیٰ دا دوجہ مرتضیٰ دا تریجہ سید دادا چوتھا حسن مجتبہ دا چا پنجواں امام حسین علیہ السلام دا اور نہ میرے ہاتھ جم گیا کہ بابا سر راتی پتہ لگے اور دین بھی ہے نہ بچایا ہے خدا بھی ہے نہ بچایا ہے صدقے جاؤ آباد رہو بہت شکریہ شعور ہونا چاہیے دے مہربانی سارے تائید کرو کوشش کرو مالک سلام بہت شکریہ انہاں کئی 5 دن جنہاں توحید بھی بچائی جنہاں مسجد عظمت دسی میرے جڑے اہل سنت میں کونی ٹھیک میرے اہل سنت ویر جڑے بیٹھے میں اہل سنت ویر میں سید ہو کے تواڈے سامنے اپیل کرتا میں کسی دا قرضہ نہیں دینا میں تیرے سامنے محبت دا پیغام چھوڑ کے جانا ملہ دے آنکھ لا کے ایڈا وڈا خاندان نہ چھوڑی ایڈے وڈے خاندان نو کانڈ نہ کر ایڈے وڈے ویڑے نہ چھوڑی اس ویڑے دی برکت دی وجہ تو تیرا یہ تشخص پیدا ہویا ہے اے تیری ماں ہے آ تیری دھی میرے ویرو بھائی جان سچی بات ہے ماں پیو نصیب ہو وہ بہنہ نصیب ہو میں ملک کے دکھ ایک اپیل لے کے پھر رہا ہوں محبت دی صدا ہے ساڑھی کوئی لڑائی نہیں کسی نہ کوئی جھگڑا نہیں کوئی ہاتھ بن کے پڑھ دے پڑھے کھول کے پڑھ دے پڑھے ایک اپیل کردہ یہ آخرت کی نجات چاہنا ہے تو اس ویڑے دی محبت لے کے جائیں اس ویڑے دی نفرت لے کے نہ جائیں اس ویڑے دا پیار لے کے جائیں پامیں ملت تاہمیں یہی ویڑ ہے پامیں امت تاہمیں یہی ویڑ ہے اس ویڑے تو پرہ نہ کو ملت ہے اس ویڑے تو پرہ نہ کو امت ہے یہ ویڑے ہی قسم قرآن دی جڑے جنت دے بھی سردار نے ساڑھے شیخو پورے دن ننکانہ صاحب سکھ ہوں دن ہر سال سکھ بزرگو دعا دے سو میں چہرے تو روحانیت ویکھ رہا ہوں سکھ ہوں دن سکھ یہ پچھلے سال 60,000 سکھ آیا ہے اور ساڑھے علاقے دے بابے بگے شاہری انہوں دے بیٹے علی شاہرہ 3 دہاڑے مسلسل 60,000 سکھان 3 دہاڑے روٹی کھوائی لوگا سوال کیتا ہے ٹکان دے ٹرک تو سحلیب دودھ یہ مٹن تے بیف تے اتنے جنا لنگر 3 دہاڑے سکھ علی شاہرہ کو جواب دیتے انہیں کہ مسلمان حسین کو نہ پہچان سکے سکھ پہچانتے کیا بات ہے ان ہتھان مولا سلامت رکھے توڑے سمجھن تو صدقے بھائی آباد و شاد رہو میرا پیغام پہنچ گیا بھائی میں مطمئن کھڑا
ایڈی روحانیت بے الفت. گرو نانک ہے گرو نانک وہ تے دفن نہیں بھائی جان. گرو نانک ننکانہ صاحب دفن نہیں. سردار اختر جی سچی بات ہے گرو نانک دے دفن دا تک پتہ ہی کوئی نہیں. جتھے بیٹھک کیتی ہے اتھے ایک نشانی بن گئی ہے. اس نشانی میں سلام کرن ہر سال سکھ آؤندے نے. یہ ساڈا گرو نانک دی جگہ ہے. ساڈے گرو نانک دی جگہ ہے. 60,000 انڈیا چو سکھ آؤندے. گرو نانک دی سٹنگ پلیس ہے. پلیس. کیا بات ہے. گرو نانک سکھ آئی. او دا شاگرد بھی سکھ ہے. اس آکھیا سکھ ہیں. آخر جی سکھ. اشارہ کمال روحانیت میں ویکھ رہی. جدو گرو نانک کہ سکھ ہیں. آخر جی میں سکھ ہاں. میرا جملہ یاد رکھیا جی. دکانہ تے بیٹھ کے گل کریا جی. گرو نانک آدھا سکھ ہیں تے کچھ سکھ. آدھا کہ سکھاں. آدھا حسین حسین کی تاکہ. ہوئے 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 حسین حسین کی تاکہ. وہ شاگرد آدھا ہے میں بھی سکھ سار تسی بھی سکھ. حسین حسین تو مسلمان کرن اسا سکھ کی میں کریے. اچھا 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 چلو ٹھیک ہے. تیری جوان بیٹی ہے. اسا کیا ہے. اسا کہ میں تیرا پیرو کیا دا جا بیٹی نے شادی کر. میں تیرے دل دی تختی تے جملہ لکھ کے جا رہے ہیں. یہ میں تکھے قدمہ نہ کار گیا ہے. سامنے جوان بیٹی وکھے میرے پاس ہے. جوان بیٹی کانڈ کر کے کھلو گیا. تھوڑی دیر دے بعد واپس آیا. سر معذرت میں شادی نہیں کر سکتا. گرو نانک کہا ہے عورت نہیں کیوں نہ کر سکتا. اس تو بڑی تے تبلیغ کوئی نہیں. اشرا بھی بندہ پڑھے تے ایک جملے دا رزلٹ بندہ ذہن چ رکھے زندگی دے تیور ہی بدل جاندے. گرو نانک کہا ہے عورت نہیں مستور نہیں کیوں نہیں شادی کردا. کر ٹھاما مار کے رونا ہے. آدھا تو اڈے حکم تے گیا 4 قدم دور کھلو گیا. میرا ضمیر اجازت نہیں دیندہ. میں پیو کے دین اور شادی کی میں کرا. آئے انہیں ڈی بی آلے ہو. او سے گرو نانک تڑپ کیا دے جس ضمیر تے منع کیتے ہیں نا پیو تے دی دی شادی نہیں ہو سکتی. او سے ضمیر دے وجود دا نا حسین ابن علی. میں صدقے جان کیڑا بدبخت انسان ہے جڑے ڈے کریم خاندان نو چھڑ دے. میں پہلے بار بار گزار کی تھی سیدہ بین برادہ زوارہ ایران عراق شام میں سجدہ کر کے آیا. تیرے سامنے اپیل کردہ جی آیا ہے خالی نہ جا کچھ لے کے جا. جناب ابراہیم جو دو پتر اسماعیل دی گردن تے چھری رکھی ہے نا سمجھی نیاز مولا سونا ماحول تو سب بنایا ہے. پیغام سونا پہنچے ہے. ایک اور فکر تے 70 مسائب جی. مرشد کیا روحانیت ہے. یہ تو اڈا خلوص ہے تو اڈے محبت ہے. وکھے میرے پاس ہے. یہ دے راز ہے. جناب ابراہیم بھائی عباس جی بیٹے دی گردن تے چھری رکھی. اگر نہیں رکھی تو گردن تے نشان کیوں بڑے ہیں. یہ دا مطلب ہے نشان دلالت کردہ ہے چھری رکھی. میرے نہ سفر کرے نیاز مولا سفر کرے ہے جیرے فقر فقرا دے منتدہ ہاں صدقے جاما چھری رکھی نشان بنے چلے. عالم ارواح وچ ایک روح تڑپی. روح تڑپ کیا دی میرا اللہ وہ دیکھو منا میں جس کے ہاتھ میں چھری ہے وہ بھی نبی ہے جس کی گردن ہے وہ بھی نبی ہے. اگر چھری چل گئی اگر چھری چل گئی اسماعیل ذبح ہو گئے اس کا مطلب ہے ابراہیم قاتل بنے گا اسماعیل مقتول بنے گا. میرا اللہ جس دین میں نبی قاتل بن جائے نہ کو توحید ہے. توڑے سمجھن تو صدقے بھائی توڑے سمجھن تو صدقے آباد و شاد بہت شکریہ جی. جس دین میں نبی قاتل بن جائے نہ کو توحید ہے. جس شریعت میں نبی قاتل بن جائے نہ کو نبی ہے. جس فقہ میں نبی قاتل بن جائے نہ کوئی امام ہے. رحمان آکھے اے روح عظیم اجے میں روح پیادا اے روح عظیم کیا کرنا چاہیے. اسے روح طرف کیا دیئے ذمہ داری میں لینا. اسماعیل بچا لو اسماعیل بچا لو.
میں اپنی وراثت چو اپنی ملکیت چو دمبا مگانا، وہ ذبح ہو جائے، اسماعیل بچ جائے، جو میرے جد کی خواب ہے وہ سچا ہو جائے، وہ کرنے والا میں ہوں۔ جس نے عالم ارواح میں اسماعیل کو چھری سے بچا کے توحید اور نبوت بچائی، اسی کائنات کے محسن کو حسین ابن علی کہتے ہیں۔ میں صدقے جاواں آباد و شاد رہا جی، بہت شکریہ جی۔ حسین ابن علی علیہ السلام۔ بسم اللہ میرے ویرون، آؤ صلوات سارے بلند آواز نہ، سارے درود بلند آواز نال پڑھ۔ بسم اللہ علیہ مچرے، بسم اللہ، مالک سلامت رکھ۔ ٹائم ضائع نہیں ہویا جی، پیغام پہنچے جی، آباد و شاد رہو جی۔ سرکار امام حسین علیہ السلام نے وعدہ کیتا، دمبا آیا، دمبا ذبح ہو گیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے پٹی کھولی اکھاں تو، اسماعیل مسکرا رہے ہیں، دمبا ذبح۔ میں قرآن دی آیتاں دا ترجمہ کر رہے ہیں۔ جناب ابراہیم آسمان والے پاس وے کہ میرا اللہ میری قربانی قبول نہیں۔ رحمان نے آیت بھیجی وَفَدَيْنَهُ بِذِبْحٍ عَظِيمٍ، ابراہیم تیری قربانی قبول ہے مگر میں نے اس کے بدلے ایک عظیم لے لی۔ واہ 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 کیا بات ہے، اس کے بدلے میں نے عظیم قربانی لے لی۔ اس کا مطلب ہے یہ اسماعیل تھا جس نے وعدہ کیا، وہ فخر اسماعیل تھا۔ ہوئے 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 میں نے عظیم اس کے بدلے میں لے لی۔ ایتھے بہت بڑا راز دسن لگا، لڑیا نہ کرو، جھگڑیا نہ کرو، محبت دی زندگی بسر کرو، کوئی پتہ نہیں کیڑے موڑ تے زندگی دا خاتمہ ہو جائے۔ سیدوں کے تیرے سامنے محبت دا پیغام دے رہے ہیں۔ پہلے بکرا ذبح ہویا، دمبا، جناب ابراہیم مطمئن ہوئے۔ بھائی ذوالفقار اس تو بدنی دلیل کوئی نہیں میری ذاکری چی، جناب ابراہیم علیہ السلام مطمئن ہوئے میری قربانی قبول ہے۔ اور جناب ابراہیم پیچھا ہٹ کی 2 رکعت نماز شکرانہ پڑھے، میرا مالک میری قربانی قبول ہو گئی۔ مرنے منہ تے مٹی پاؤنے، شیعہ دی زد وچ آ کے ایڈا وڈا جھوٹ نہ بولیا کر، ہن دس خاں پہلے نماز ہے یا پہلے قربانی نہیں؟ کوئی نہیں سمجھے میں کہ آخر یہ مطلب پہلے قربانی پھر نماز۔ جیڑا بندہ قربانی نماز تو پہلے دے چھڑے، روڑا کوئی پاندے ویکھا جی شیعہ پہلے سے سورج نے نکلے تھے قربانی ہو گئی۔ اسی ملت ابراہیم دے تحت انجی دے رہے جی میں ابراہیم دی تھی، یہ مطلب پہلے قربانی پھر نماز۔ جیڑا بندہ تو اسی پریشان تو نہیں ہو گئے، جیڑا بندہ نے جی قربانی شرط نماز واسطے او دے سیب تے قرآن رکھ کے میں پوچھ دان جی نماز شرط قربانی واسطے، یہ پہلے دن تے نماز پڑھ کے قربانی دے لیا، یہ 11-12 ذی الحج 2 دن کیڑی نماز پڑھ کے دے رہے ہیں؟ کوئی نہیں سمجھے بھائی، آباد و شاد رہو۔ اگر 11-12 ذی الحج 2 دن بغیر قربانی کے ہو سکتی ہے، بغیر نماز دے قربانی ہو سکتی، تو 10 میں بھی بغیر نماز دے حرج نہیں۔ پہلے کرو کوئی حرج نہیں، دوجی جب کو پہلے کرے تو فتوے نہ لایا کر۔ ملت ابراہیم دے تحت بالکل حق ہے اور عبادت ہو سکتی، قربانی ہو سکتی۔ اپیل ہے گھر بکرا ذبح کر کے نماز عید ادا کر، واپس آ کے پھر وہ تناول کر۔ جناب ابراہیم علیہ السلام ویکھے دمبا ذبح، کھال اتر گئی۔ سیال کوٹ پڑھدا پیا، ایک بندے سوال کی تو کھال کتھے گئی؟ میں کہ جناب چلو تو سب محبت فرمائی ہیں، چہرے تواڈے ٹھیک ہو گئے جی میں پہلے جواب دیتا ہوں دیواں۔ انہاں کہ جو کھال جناب اسماعیل دے بدلے جڑا دمبا آیا وہ قربان ہو گیا، تو جناب ابراہیم نے کھال لا لئی تو وہ پھر کھال کے دے گئی۔ میں کہ علا کل شین قدیر دا خصہ بن گیا۔ تو چہرے تا ٹھیک کرو جی۔ انہاں کہ جو وہ خصہ مکہ صحیح بخاری چ موجود ہے۔ اگر جی کیمی ہو سکتا ہے، میں کہتا مطلب جی وہ نہیں ہو سکتا پھر خصہ بھی نہیں ہو سکتا۔
کہ پھر کدے گئی؟ میں کہ جناب ابراہیم نے اس کھل دا دسترخوان بنایا. بہت شکریہ جی. اس کھل دا سرکار ابراہیم علیہ السلام نے دسترخوان بنایا. ایک نبی نبیاں چو، ایک امام امامہ چو، 24 گھنٹے دسترخوان چلتا ہے. جناب ابراہیم علیہ السلام دا نبیاں چو اور امام حسن مجتبیٰ دا امامہ چو 24 گھنٹے دسترخوان چلتا ہے. 24 گھنٹے یہ دسترخوان کھل دا بنایا. تے جڑا دمبا جناب اسماعیل دے بدلے آیا آئی او دے چ حرام شے کوئی نہ آئی. جیڑی شے حرام ہوئے معصوم دے بدلے چ نہیں آؤں دی. آجا میرا اللہ صدقے جاواں کون ہے معرفت والی بات سمجھے. اے ہون تو سا ویکھیا جنا قربانی دے ویکھیا بکرا ذبح ہویا ہے تے ادھا وچ چوک کے اندر ہوندا باہر سٹ چھوڑیاں. اے جڑا اسماعیل دے بدلے آیا ہے او دے چ حرام ناڑا کوئی نہ. وہ جنت ہی چو آ جائے. جنت دا تے حرامے دا کیڑا جوڑ ہے؟ کیا بات ہے. اچھا ادو کوئی نہیں تو ہون کیویں؟ اے ہون کیویں؟ ہون جو دمبا ہے بکرا ہے دے وچ حرام چیزاں ہیں نا وہ چوکے تو سا باہر سڑ دے ہو. اگر مثال طور تے بکرا تو سا ایک من دا لے ہے دل چاہتے وچوں 15 کلو تو حرام نکل جائے 5 کلو تو اڈا گوشت ہے وہ 15 کلو چوکے تو سا باہر سٹیا. اے حرام کیوں ہو گیا؟ اور کہتائی ملک عرب اچ مکے دی سرزمین تے کہتائی جدا جناب ابراہیم نے گوشت دے ٹکڑے کر چھوڑے تے دورو دورو پتہ لگے جو تے قربانی ہو گئی. قربانی ہوئی و دورو دورو لوگ آئے تے ایک ایک بوٹی جناب ابراہیم دیونے شروع کی تھی. اگر قربانی دی ایک بوٹی بھی لب جائے تے لڑیا نہ کر ہے. کیا بات ہے بھائی سمجھن دی کوشش کر. ایک بوٹی بھی اتبرک تھوڑے ہی ہوندہ ہے متا کے کلو دیو. ایک ایک بوٹی دیتی جی میں بندے ایک ایک بوٹی لے گئے انجھے شیطان بھی آیا اوزا کہا میں بھی دیو میں بھی. قرآن دی قسم اللہ کہ ابراہیم تو میرا خلیل ہے تیرے بوئے تے شیطان آ گیا. اس رو چوکھا دے کے منہ بند کر ہے کوئی نہیں سمجھے. اب آدھو شاد رہو اس رو چوکھا دے کے اے دشمن دا منہ بند کر. آئی تو جناب ابراہیم چوکھا حصہ دیتا. اللہ دی آواز آئی جیڑا حصہ شیطان لے گئے قیامت تک ہر پکے حرام نہ کرا علا کل شین قدیر ہی نہ سمجھی. اوئے ہوئے ہوئے آباد و شاد رہو. بہت شکریہ جی. آباد و شاد رہو جی. سیرت نو سمجھ شخصیت نو سمجھ اس ویڑے نال پیار کریں. جتھے اسماعیل بچ گئے بھج بھج کے قربانیاں دینا ہے عیداں کرنا ہے. جتھے 72 کس گئے جیڑے میرے ویرو پتران دی زندگی ہوئے جیڑے کربلا 72 کسے وہ کچھ جوان آئیں کچھ ضعیف آئیں. میں جملہ بے اختر آکھن لگا بھائی جان پیادن کچھ ندان آن. میں اپنے عقیدت جملہ آکھاں کچھ ایسی آن جڑے اجے ماں نو ماں نائن سکتے. آئے میں صدقے جاؤں میں مالے توڑی ہائی قبول کرے زندگی دراز ہوئے سونا محول. بھائی ذوالفقار جی مالک نال پتران دے نال خاندان دے مالک تو نفظ و مان چ رکھن. سید بادشاہ بیمارن مالک شفائی کلی ہوئے. ڈیر سارے لوگاں میرے ذمہ دعاواں لائیاں مالک سب دی دعاواں مستجاب فرماویں. جتنے مرحومین اس خاندان دے حاضرین دے مرحومین میرا مالک سب دی بخشش ہوئے بلندی درجات ہوئے. تو سسونے انداز میرے ٹوٹے پوٹے الفاظ اپنے زینت دی زینت بنائے. اسی طرح میں اس منزل بسم اللہ جی شہنشاہ معظم یہ ذکر دا صدقہ یا انج کیوں نہ کہ جناب رقیہ سین دی وچھڑی جوڑی دا صدقہ میرا مالک سیدزادی نو مالک شفاء کامل و عجلہ تا فرمانے. میرا دل کر دے میں اس تھوڑے جے ٹائم بہت قریب تو اس صغیر دی غربت دے جملہ سناما جیڑا اپنے دور دا بابل ہوائے جے بولی نہیں بول سکدا ماں نو ماں نہیں سڑ سکدا بہنا راج کے چایا نہیں
महाराज खिडाया नहीं 70 गुरबत वाली सदके मैं सदके बहुत बड़े अजादार हैं जोराबाद तो हैं आदन ए मेरे बादशाह 3 दफा शहीद हुए हैं सब तो छोटे शहीद 3 मरतबा ਇਹਦੇ ਵਿੱਚ ਹੀ ਮਸਾਇਬ ਆਈ ਹਾਂ ਇਹਦੇ ਵਿੱਚ ਦੁੱਖ ਆਈ कसम कुरान दी भाई अख्तर जी तुसा इशारा कीता है इस जुमले ते तेरी हाय बुलंद होवे थी मैं अलम ते हाथ रख के जेड़ी मेरी जाती एक गुजारिश है मैं कोई ऐसा वड्डा बंदा नहीं मैं सब दा नौकर हां मैदाने करबला विच मेरा जुमला याद रखी मैदाने करबला विच जेड़ा कम जनाबे अब्बास दी तलवार नहीं ना कर सकी वो जनाबे असगर दी चुप कर गई हाय हाय मैं सदके जावा जिन्हें तवज्जो की उन्हें हाय की है जेड़ा कम जनाबे सरकार वफा दी तलवार नहीं कर सकी वो जनाबे लेस्कर इस्लाम दी चुप कर गई क्यों जनाबे लेस्कर फकत चुप होए हथा चो तलवार ढह गई हुसैन बादशाह मैं बहुत करीब तो अगर मैं तमहीद पढ़ा तो बड़ा टाइम लग सी बहुत करीब तक बात शुरू करके वैन कर दिया सरदार जी छोटे बच्चे ਨੂੰ ਚਾਵਣ ਦੇ 2 ਤਰੀਕੇ ਇੰਜ ਵੀ ਚਾਹੀਦਾ ਮੌਲਾ ਹੈ ਇੰਜ ਵੀ ਚਿਹਰੇ ਤੇ ਗੁਰਬਤ ਵਾਲੇ ਬਣਾ ਛੋੜ ਮੌਲਾ ਇੰਜ ਵੀ ਚਾਹੀਦਾ ਤੁਸੀਂ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾ ਮੇਰੇ ਪੁੱਤ ਨੂੰ ਹੀ ਇੰਜ ਨਾ ਚਾਹੋ मैं सदके जाओ मेरे पुत्र ने ही इंचा थोड़ा मुंह सी मकतल वाले पासे मेरे पुत्र दा मुंह सी खयाम वाले पासे जे अमर फरमाओ तो मैं दर हटा के वेदी रवा अजे बोली ना बोल सकता अजे मां नू मां ना सड़ सकता मेरा सगीर बचड़ा और तेने भैना राजी खिडाया नहीं मैं सदके जावा सारे जेड़े बेऔलाद झोलियां बेदार करे जेड़े मकरूज झोलियां बेदार करे कबूलियत दा टाइम है सरकार इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम ने इन पुत्र नु चाहे इन चाह के ना मकतल च पहुंचे मकतल च पहुंच के ते 2 रवायतां एक रवायत पैर मजलूम करबला ने अली अस्कर अलैहिस्सलाम दे रेत च गड्ढे मकतल वाले पासे अली अस्कर अलैहिस्सलाम दा रुख है जी ये जुमला ज़हन च आया तो रात बिस्तर ते करवट बदले तेरी हंज लुढ़ पवे मुसाफर सैयद वास्ते दुआ कर छोड़ी वेखे मेरे पास दूजी रवायत पोत्र नु पैरां तो नप के ना ते ये सर दे पिछले पासों इमाम पकड़ के 9 लाख फौज ने वेखाया इशारा करके अगर बच्चे के बहाने खुद पानी पीना चाहते हो इमाम फरमाए मैं मोहताज नहीं कायनात का पानी मेरी माँ का हक मार रहे इतों वहन कर रहे हैं जी आदने आप मंगे तो देने हैं जिमें मुकद्दमीन ज़ाकिरीन पढ़ते हैं मैं भी उंजी पढ़ा चाह आप मंगे तो देने हैं परछड़ा जुमला मजलूम करबला पोतर दा छोटा जा सर हला कर असगर इम्तिहान का परचा बुलंद है आदन आप मंगे तो देने हैं जवानियां मानो भाई उस जनाब लेस्कर उले लम्बरे मुतलक दा हुक्म मन के आदन अगर आखो तो मंगा अकबर दे कातल तो पानी बल्लावे मैं सदके जावा भाई अमीर बन के नहीं गरीब बन के 217 मैं सदके जावा सोना माहौल बन के मैं नौकर जवानियां मानो मैं बिस्मिल्लाह करा जिंदगी दराज होवे अगर आखो तो मंगा ली अकबर दे कातल तो पानी इमाम पर मैं बेटा हुज्जत तमाम का अली अस्कर अलैहिस्सलाम ने सरदार जी 3 मरतबा के अल अतश ईत बिलमा मैं तसा मिन पानी दियो कमीना सामने आए कमान तीर फिट की तस एवं छिक दी हाथ कमिया तीर ढह गया 3 दफा तीर जो डठा है को माइक वाला करीब बैठे थोड़ी जी आवाज दे सो तुस मेरे पास वेख सो आ जा सिम 3 दफा तीर जो डठा है हुरमल करीब आया करीब आके आद है बड़ा तीर अंदाज आवे तीर क्यों नहीं चलता आदा जिस मकाम ते मैं खलोता ना मेरे कोला आदा किमें विखे मेरे पास आदन किमें आदन मैं तीर नु छिक देना
سامنے جی کالی کنات ہے نا وہ ہل جاندی وہ دی اندروں آواز آندے ظالماں میرے بچڑے دی گردنی ویکھ آئے میں صدقے جاواں اپنے تیر دا وزن ہی ویکھ حرمل کے مہینہ دا تو پچھا ہٹ میں آپ تیر چلانا ہن حرمل سامنے آیا ہے جی میں توڑے کچھی دی ایک خاصیت ہے اس منزل تے جملہ آکھاں اس سے منزل تے جملہ آکھاں چاہ 70 جو غربت آلی وکھے میرے پاس سے مظلوم کربلا نے اتھے پوتر نو رکھے اتھے اس پاس سے بسم اللہ بھائی جان بسم اللہ تشریف رکھسو میرے پاس رکھسو بھائی اتھے ادھو حرمل کمینہ چھک دے مردہ جو ارادہ کیتا سا میرا چھک دے مردہ ارادہ کیتا سا دروازہ حلے ہے اصغر میں پہلی ماں ہاں جدے پیو مندائی تیر تے کمان دیتا ہے میں تیر انداز پیو دی دیاں جس سمت تیر پیان دے تین نہ لگ سی تیرے بابے نو لگ سی آئے تکار چھوڑا میں باب الحوائج میں پڑھ دا آوازان دے اصغر اگر تیر تیرے بابے نو لگا میں معاف نہ کرے سا اوہ حد مک گئی ہے سارے ماتم کرو تو جملہ غربت اڑ دیواں قرآن جواب سردار جی آندے تیر دستقبال جمپ لائے کے کی دے تاریخ دے من الوزن الالوزن ایک کن جو نوکران بسم اللہ کران نوکران بسم اللہ کرا جوانی مانو ایک کان چلو ہاتھ نہ جوڑو نوکرا ایک کان جو دو جے کان جو تیر پار ہو گیا ہے ادھا تیر مظلوم میں کربلا آدھے بازو چلا گیا ہے کیڑا امیر جڑا ایڈی غربت سن کے ہائے نہ کرے ایتی آگا صاحب جملہ فرمین دیان آگا نسیم عباس جی کرا بھائی جان سونا جملہ اشارہ پہ کر دے آدم ملک عرب اچھ معاہدہ ہویا اے تیر انسانانو نہیں ماریا ویسے اے جانورانو ماریا ویسے قرآن چاہ جڑا معاہدہ ہویا انسانان نہیں اے نا کمینیو تیر علی اصغر نو ماریا ہے ادھا تیر مظلوم کربلا ماتم کرو نا زندگی دا کوئی پتہ نہیں جوانیاں مانو ادھا تیر مظلوم کربلا دے بازو چلک گیا اے میرا جملہ نہیں آگا نسیم عباس سلسوی لاہور آلے اور جس ماتم کرنا میرے پاس سے بیکے آگا سے فرمائے اتنا وزنی تیر ہائی اگر نال حسین دا بازو نہ ہوندہ جدے تیر جاندہ او دے صغیر جاندہ رو کیا دے نامار میرا صغیرے صدقے جاواں زندگی جوانی مانو آوکھا جملہ ہے مظلوم کربلا باجود تیر کھڑیے گردن چرے گئے مظلوم کرے دی ٹبی تے آئے زانو مظلوم خم کیتے مو بھار نہیں کنڈ بھار پوتنو زانو تے لٹائے جس ماتم کر رہے تیرے مزائد جملہ پہ پڑھ دا مظلوم کربلا میرے بچڑے حسر رضا مرزا کی دا دکھا اشارہ زاکری شامل کری قرآن جواب مظلوم کربلا اصغر دے تیر چنجی ہاتھ پائے جمیں اکبر دے برچی چپائے علاوہ دیتا ہے علی اصغر کمبیاد بابا وعدہ کرو راضی ہو مظلوم کربلا پر میں اصغر میں راضی میری ماں راضی میں صدقے جانا وین کر کے نہ کرو مظلوم کربلا دے دکھا جا میں راضی میری ماں راضی میرا بابا راضی میرا نانا راضی ہے پاسے تو آواز اصغر تیرے بھی صدقے تیری ماں دے بھی صدقے تیرے بابے بھی صدقے اور بیٹے سرد پرسا دین علی اصغر دا وین آیا رو کے بابا کیڑی بی بی تسلیاں پہ دین دیئے آدھے بچڑا نہ رو دادیاں پوترے بڑے پیارے ہو گئے اور میری ماں تو بقیہ چھوٹ گیا ہے اور رو کیا دی کتے روما جی کراں تھوڑی جی مائک دی آواز آخر جملے
نکل گیا تیر. میرے عزتدار بھرا میرے بعد بیٹھے میں بھرانا جی کر میں صدقے جاؤں میرے ویر پیدن ترینوں کالا تیر سوکھا کڑیا قرآن جواب تیر وڈا گردل چھوٹی آئی ہائے ہائے ہونا سمجھئے صدقے جا میں جوانی ہمارا تھوڑے جے خون مدلوں میں کربلا دے ہاتھ آئے اس مقام تے بھائی جان بھائی اختر سردار جی کوئی ذاکر جملہ نہیں پڑھدا میں دا بے شک مجمع چپ کر جائے جملے دا تعلق عقیدے نال میں ضرور پڑھ سوں مظلوم کربلا دے ہاتھ تھوڑے جا پوتر دا خون آئے ارادہ کیتا آسمان تو سٹا آسمان آدھی نہ سٹ بارش نہ ہو سی امام ارادہ کیتا زمین تو سٹا نہ سٹو انگوری نہ نکلے دی آگا نسیم عباس رضوی فرمائے رزق دو وجہ سے ملتا آسمان سے بارش زمین سے انگوری آسمان تے خون جاندہ بارش نہیں ہوندی زمین تے اندہ انگوری نہیں نکل دی اس سے آگا نسیم عباس رضوی فرمائے اس وقت مظلوم کی مٹھی میں کائنات کا رزق بند ہائے ہائے کوئی نہیں میں سمجھے اور سوال کرو ایک خون جڑا آسمان قبول نہیں کردہ زمین قبول نہیں کردے وقت خون کدے گیا جے میں نظر آ رہا میرے پاس سے ویکھنا ہے قرآن دی قسم کربلا چٹگل میدان تقدیر رہتے مظلوم کربلا پوتر دا خون سفید داڑی دلایا ہے داڑی دلا کہا اللہ ہون دین بچ گئی میں صدقے جاوا زندگی دراد ہوئے مظلوم کربلا پوتروں چاکے خیام دے نیڑے ایک دو منٹ دے بقایا ڈیوٹی کافی پڑ گیا قریب آکے رباب میں کلا اوکھا جملہ بھائی میں کلا سارے مسائل چھوڑ دیتے نے کام دونے اصغر دی لاش بھی چانی ہے پتر دی قبر بھی بنانی ہے ایک کام تو کر ایک کام میں کرنا جناب رباب جڑاؤ کا کام ہے میرے ذمہ لا ساو کا تو کر اسے مظلومہ کہ تو سا پتر دی لاش آقا جملہ ہے او سیدن میں قبر بنانا ایک میرے پاس مظلوم کربلا پوتر جناب رباب نو دیتا ہے جناب رباب کبھی ہاتھے بچڑے دی لاش رکھی ہے سجا سردار دے قدمت رکھے ہے تو رو کیا دے او تو سیبانیہ بشریت دینے جرات جمعیں سمجھانا نہیں پیو دپنے دے ماتم نہیں آندہ میں صدقے جوان نوکرہ جوان میں نوکرہ ہاتھ رجل نوکرہ سارے وین کرو آلو تو سیبانیہ بشریت دے نہیں جرہ تو جمعیں سمجھانا اور نہیں پیو دپنے دے آئیو پترہ کو نہیں لاشا چہ دیا ماما چہ دیا بن گئی ہے کبار پیو نے 6 مہینہ دا پوتر قبر رکھے آئے ای دو ماں بہ گئی دو بابا بہ گیا جس ماتم کر نہیں او قرآن جوائے دو ماں مٹی بھی پاندی دو بابا مٹی بھی پاندہ ہے او پیرا تے مٹی یا یہ ماں وحدی رہی ہے پریاں تے مٹی یا یہ ماں وحدی رہی ہے پیٹ تے مٹی یا یہ ماں وحدی رہی ہے سادہ پرسا دیمی 70 غربت آئی ہے سینے تے مٹی یا یہ ماں وحدی رہی ہے گردن تے مٹی یا یہ ماں وحدی رہی ہے او جدا چہرے دیواری یا یہ ماں کانڈ کر آدھی کی میں پاوا چہرہ نرمے اور ریت گرام جی کرا نوکرہ چھوڑ دے مناہائی بن گئی ہے کبار اتائی چھوڑ دے مناہائی پتہ نہیں کیوں پہ پڑھدا 10 دن گزرے 11 دن آئے حرام دادا سرا دی گلتی کار آدھا 71 آدھا شام 72 لے کے جامرین آدھا 72 سر میں 10
آدھا کتھے آدھا کل ظہر دا ٹائم آئی رباب تے حسین خیمے دے نال اٹھ دے تے باندے آئیں اشارہ کر کے آدھنے جلدی کرو 40 گھوڑا سوار جے اجازت دین دیو تو میں روایت پڑھ دا صدات جے اجازت دین دیو میں ڈر رہا ہوں 40 گھوڑا سوار گھوڑیا تے چڑھ جاؤ ریت چنیزے مارنے شروع کرو اور تیری بھی قسمت میری بھی قسمت ہائے کر چھوڑی قرآن جوان نیزے لاندے آئل ایتے شہر کلم چاہے شہرہ دے پولی پولی او زمین دے وچا تے جدان کے نیزے لکھ دے راوی کول بیبیاں دے او لگے نال دیوار دے متیاں کا جملہ ایک نیزہ لگے او دل آسگار ویچ جی کرا ہڑ کے آمد دا منظر بنی ہے سارے سار دا پرسا دیو ایک نیزہ جی کرا میں نہ کرا ایک نیزہ لگ گئے او دل آسگار ویچ جی کرا بہن نصیب ہو میں صدقے جاوان نیزے تو لے اسکر دی لاش لائیے اور ویکی میرے پاس ہے جس ماتم کرنا ہے اس طرح حمزہ دل اسکر نچائے اتی ہے جتھے مظلوم کربلا دی لاش ہے حسین دے سینے دے اسکر نو رکھیا ہے اسے اچھا اعلان کر کے دے اس پتر نو کالا او دفنایا حیا تے ہنجوان دا کفا نپوا کے آدھے دو سار لہن ہے میں نیزے نال او یہ دی امڑی